اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کریں۔ تیرے پہ میرے آقا امام الانبیاء نے دعوت قبول فرما لی، فرمایا کہ اے علی تسی چل کے تیاری کرو، میں غلاماں نوں لے کے آ رہا ہاں۔ سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آ گئے واپس گھر وچ، ہن تیاریاں کر رہے نے کیونکہ ساڈے گھر مدینے دا تاجدار آ رہا ہے، نبیاں دا امام آ رہا ہے۔ سیدنا علی المرتضی فل تیاریاں کر رہے ہیں۔ حضور علیہ السلام غلاماں نے فرمایا کہ آؤ چلیے علی کے گھر آج دعوت ہے۔ میرے آقا امام الانبیاء نے غلاماں کو لے لیا، آگے سیدنا علی المرتضی دے گھر جدو جلوہ فرمائے نے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا آپ نے جناب جی ہنڈیاں رکھی چلے دے، خالی ہنڈیاں کچھ چیز نہیں ہے، چلے دے رکھی اتے ٹکرا دیتا جناب جی، سجدے وچ سارے رکھیاں نے عرض کر دیا نے مولا تو تو جاننا ہے، تینوں تے پتا ہے ساڑے گھر کچھ بھی نہیں ہے، لیکن یا رب العالمین آج میرے حال میرے کرم فرما، مولا جی تو آپ دریاں ہے فاطمہ ہوئے کر دی ہوئی ہے، مولا آج جنہیں فاطمہ آنکھ دیئے مولا جنہوں ہوئے کر دے، مولا میرے بابا نال جناب جی اپنے غلاماں نوں لے کے آئے نے، یا رب العالمین غیب وچوں کرم نوازی فرما اور کھانے دا جناب جی انتظام فرما دے۔ بس سیدہ نے سجدے وچ سر چکا، آپ دی غلام آیا کر لگیاں کہ حضور علیہ السلام تشریف لے کے آ گئے نے، فرمایا کہ ہنڈیاں چلے تے ہے، غلامہ نے جب ڈکنا اٹھایا بڑا عجیب قسم کے کھانے دینا جناب جی ہنڈیاں فل ہوئی ہوئی ہے، کھانا جناب جی دسترخوان لگایا گیا، کھانا صحابہ کرام دے کے رکھا گیا، صحابہ کرام نے بھی تناول فرمایا، میرے آقا امام الانبیاء نے کھانا کھایا، صحابہ کرام آپس وچ گلاں کر دینے کہ یار اس طرح دا کھانا پوری زندگی وچ آج تک نہیں کھاتا، ایسا ٹیسٹی کھانا، ایسا بہترین کھانا۔ میرے آقا نے سن لیا، فرمایا غلامو اس طرح دا کھائی تمہیں سکتے میں اے زمینی کھانا نہیں ہے، اے اللہ نے جنت وچوں کھانا بھیجا ہے۔ ان صحابہ کرام کھانا کھا رہے ہیں، ادھر سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا آپ سجدے وچ سارے رکھیاں نے عرض کر دیا نے مولا تو تے بڑا غفور الرحیم ہے، بڑا رحیم و کریم ہے، مولا تیری بارگاہ وچ تیری بندی عرض کر دی ہے، مولا عثمان نے حضور دے ہر قدم دے بدلے ایک غلام آزاد کیتا ہے، مولا میں تیری بارگاہ وچ عرض کرنی ہاں کہ میرے بابا دے ہر قدم دے بدلے ایک جہنمی آزاد کر کے جنت عطا فرما دے۔ سیدہ کائنات سجدے وچ سر رکھایا ہے، رب تعالیٰ نے فرمایا کہ اے جبریل سدرے لیے بلندیاں چھوڑ جا میرے محبوب دی بارگاہ وچ جا کے سلام پیش کری، سلام پیش کرن تو بعد حضور علیہ السلام کی خدمت وچ یہ عرض کرنا ہے کہ اے سونے چہرے والے تیری بیٹی نے سوال کیا ہے کہ ایک قدم دے بدلے ایک جہنمی عذاب، اسی جناب جی ایک جہنمی عذاب نہیں کیتا بلکہ ایک قدم دے بدلے 70 جہنمی عذاب کر کے جنت عطا فرما دے۔ ایک ایک قدم دے بدلے 70 جہنمیاں کو جہنم وچوں آزاد کر کے جنت عطا فرما دے۔ ایسا مقام، ایسا مرتبہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا اماں خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا فرماتی ہیں کہ جس وقت میری بیٹی فاطمہ میرے شکم کے اندر آئیاں تو پورے 9 مہینے میں میرے جسم کی خوشبوؤں دے ہوئے آتے ہیں،
अम्मा खतीजा कुबरा ने मक्के दी सरदार आई, बड़ी अमीर तरीन आई, मक्के दी सरदार अम्मा खतीजा कुबरा। लेकिन जिस वक्त इन्होंने निकाह किया हुजूर अलैहिस्सलाम दे नाल, तो मक्के दी जिहड़ी आपकी सेहरियां आईयां तो सारियां आप दे नाल नाराज हो गईयां। क्यों? कि तू एक यतीम दे नाल निकाह कर लिया है, साढ़े को मशवरा भी नहीं लिया, तू किसी अमीर तरीन घराने में शादी कर दी, असी तेरे नाल नाराज हैं, अज तो बाद असी तेरे को नहीं आना और तू साढ़े को नहीं आना। सारे नाराज हैं अम्मा खतीजा कुबरा दे नाल। लेकिन जिस वक्त सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा दी विलादत का वक्त करीब आया, तो अम्मा खतीजा कुबरा रज़ियल्लाहु तआला अन्हा फरमातियां ने कि मैं परेशान हाँ कि कोई दाई का बंदोबस्त नहीं हो रहा। मैं पैगाम भेजा तो मेरिया सहेलियां ने आन तो इनकार कर दिता कि असी नहीं जाना, क्योंकि तू साडे कोल पुछ के निकाह नहीं किया, तू साडी मर्जी के बगैर निकाह किया है, लिहाजा असी तेरे कोल नहीं आना। अम्मा खतीजा कुबरा फरमादियां ने कि मैं परेशान हाँ, सर झुकाया है, विलादत का वक्त बिल्कुल करीब है। फरमादियां ने मैं सर उठाया, मेरे सामने लंबे लंबे कदों वाली औरतें खड़ी हैं। जो मैं सर उठा के देखा तो मैं पहचाननी हाँ, लेकिन पहचान में नहीं आ रही हैं। मैं पूछनी हाँ कि आने वाली हो तुसी कौन हो? मैं तुम्हें जानती नहीं, पहचानती नहीं, सियाणती नहीं, तुसी कौन हो? एक कहने लगी कि मैं इस्माइल की वालदा हजरत सारा आई हूँ। दूसरी कहने लगी कि मैं जनाब जी हजरत मरियम ईसा अलैहिस्सलाम की वालदा हूँ। अपना अपना उन्होंने तारुफ पेश किया। वक्त करीब आ गया, अचानक अम्मा खतीजा कुबरा फरमादियां ने कि मेरे जिस्म विचों एक नूर का टुकड़ा खारज होया। जिस्म विचों नूर का टुकड़ा खारज होया तो असी तो यही कहने हैं कि हुजूर का टुकड़ा खारज होया। अम्मा खतीजा कुबरा फरमादियां ने कि जिस वक्त मेरी बेटी की विलादत हुई, सैयदा फातिमा ज़हरा दुनिया से तशरीफ ले आईया, तो फरमादी ने मैं नज़र उठाई, जितनी दूर तक मेरी नज़र जाती है हर पास से नूर ही नूर नज़र आ रही है। मैं क्या नूर क्यों ना नज़र आवे? ये बेटी कहती है, बेटी ओदी है जिन्हों अल्लाह ताला ने फरमाया क़द जाअकुम मिनल्लाहि नूर। अल हज़रत फरमाते ने तू है यकीन है कि मेरे आका इमामुल अंबिया नूर ने वो तो जरूर पड़ेगा। जिन्हों यकीन नहीं तो बिल्कुल खामोश रहे। जिन्हों पक्का यकीन है कि साढ़े आका इमामुल अंबिया नूर ने तो मिल के शामिल हो जावे। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम का जिक्र है, अपने अपने नबी का जिक्र करो। तू है मुंह खोलो तो बोलो तू है। मैं दुआ करना कि या अल्लाह जेड़ा तेरे महबूब का जिक्र बुलंद आवाज नाल करे, अज रात को सवे ते मदीने वाले मुस्तफा का दीदार हो। मैं देखना कि जेड़े केड़े बंदे नूं शौक है दीदार का और केड़े बंदे नूं नहीं। कोई जबान खामोश ना रहे,
خوش نصیب بنو رب دے گھر وچ اسی حاضر ہیں اس تو اچھی گھڑی کیڑی ہونی ہے رب دے گھر وچ بیٹھے ہیں حضور دی آمد دا ذکر کر رہے ہیں اس تو سونی گل کہی ہے خوش نصیب بنو کہ اپنے اپنے حصے دا مل کے پڑھو تو ہے اے نور تیرا سب جس وقت میری بیٹی دا جناب جی دنیا کے آمد ہوئی ہے دنیا کو تشریف لے آیا نے فرما دینے جتنی دور میری نظر جان رہی ہے اتنی دور جناب جی نور ہی نور نظر آتا ہے اور کی فرما دیا نے جب جناب جی میری بیٹی فاطمہ جناب جی دنیا کے تشریف لے آیا نے جناب جی میرا کمرہ اٹھا ہے نور بن گیا ہے نالے جناب جی خوشبوآں دے ہلے آگے آئے حضور علیہ السلام تشریف لے آئے میرے آقا امام الانبیاء نے اپنی بیٹی نو اٹھایا سینے نال لایا اور پیار فرمایا اور حضور علیہ السلام اپنی بیٹی نے سنگ دینے غلام نے عرض کی یا رسول اللہ لوگ کی بیٹیاں چم دینے پیسے دے دینے یا رسول اللہ عجیب معاملہ ہے اسی اپنی بیٹی نے سنگ دینے میرے آقا امام الانبیاء نے فرمایا کہ اے غلامو میں اپنی بیٹی نو تا سننا میں نو اپنی بیٹی وچوں جنت دیاں خوشبو آیا دیاں نے اور اور کی مقام دسا کیا مقام ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا میرے آقا امام الانبیاء جب جلوہ فرما ہوتے صحابہ کرام اگر کوئی کام ہوتا سی کوئی بات کرنی ہوتی سی آدھے سی ہاتھ بن کے عرض کرتے سی فدا کا بیوہ بھی یا رسول اللہ یعنی یا رسول اللہ میرے ماں باپ کو قربان ہو جاوے لیکن کمال شان سیدہ فاطمہ الزہرا دا صحابہ کرام جب حضور کی بارگاہ میں چاہتے ہیں عرض کرتے ہیں یا رسول اللہ میرے ماں باپ کو قربان ہو جاوے لیکن جب سیدہ فاطمہ تشریف لے آدیا نے میرے آقا اٹھ کے کھڑے ہو جاتے ہیں فرما دینے اے فاطمہ اے بیٹی فاطمہ ساری کائنات میں ماں باپ میرے تو قربان ہو جاوے لیکن اے فاطمہ فدا کا امی و بھی یا فاطمہ کہ اے فاطمہ تیرے تو میں محمد دے ماں باپ قربان ہو جاوے اور اس وقت کی بات ہے جس وقت لوگ اپنی بیٹیاں کو زندہ دفن کرتے ہیں آج دے دور میں بیٹی نال پیار کرنا بڑی آسان بات ہے لیکن اس وقت اپنی بیٹی نال پیار کرنا کہ لوگ اپنی بیٹیاں کو زندہ درگور کرتے ہیں لیکن جب تیرے تے میرے آقا جی بیٹی آندھی آئی سیدہ فاطمہ تشریف لے آندھی آئیاں میرے آقا امام الانبیاء اٹھ کے کھڑے ہو گئے ایسا پیار حضور علیہ السلام نے فرمایا کہ فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے جس نے فاطمہ کو تکلیف دیتی جس نے فاطمہ کو ناراض کیتا اس نے میں محمد کو ناراض کیتا ایسا مقام ایسا مرتبہ اور اتنا پیار میرے آقا امام الانبیاء اپنی بیٹی کے نال ایک دن حضور علیہ السلام اپنی بیٹی کو ملن واسطے گھر آئے
دیکھا کہ سیدہ فاطمہ دوپہر کا وقت روٹیاں لگا رہی ہیں. میرے آقا امام الانبیاء کو نہیں آنا گیا. فرمایا فاطمہ ان کر کہ تو مجھے پیڑے بنا دے اور روٹیاں تو میں لگانا. ایسی محبت یاد. سیدہ فاطمہ نے عرض کی تھی کہ ابو جی تسی بیٹھ جاؤ روٹیاں میں لگا لینی ہیں. فرمایا نہیں چلو انج کرو تسی پیڑے بنا کے دیتی آؤ تو میں روٹیاں لائی آنا. وہ روٹی صرف ایک رنگ دی ہے. مفسرین کرام نے لکھا ہے سیدہ فاطمہ نے پیڑا بنایا اور میرے آقا امام الانبیاء نے اپنے ید اللہ والے گورے گورے ہتھاں دے نال وہ پیڑے دی روٹی بنا کے تندور وچ لگائی. روٹی لاتے واپس آ کے سیدہ فاطمہ الزہرا اور میرے آقا امام الانبیاء باپ بیٹی بیٹھ گئے. کافی دیر باتیں کرتے رہے. اچانک سیدہ فاطمہ کو خیال آیا کہ ابا جی اپنی روٹی ایک تندور وچ لگی آئی وہ حالے لا نہیں ہے. فرمایا کہ جا بیٹا لا کے لایا. سیدہ فاطمہ جدو گئیاں تو دیکھا کہ جڑیاں روٹیاں سیدہ فاطمہ نے لگائیاں نے وہ پکیاں کھڑیاں نے اور جڑی روٹی حضور آقا امام الانبیاء نے لگائی ہے وہ بالکل کچے دا کچا آٹا کھڑا ہے. سیدہ فاطمہ واپس آیا کہنے لگیا کہ ابو جی عجیب معاملہ ہے جڑیاں روٹیاں میں لگائیاں نے وہ تے پاک گئیاں نے لیکن ابو جی جیڑی روٹی تسی لگائی ہے وہ اچھی کھڑی ہے. فرمایا بیٹی یہ کس طرح دی گل کرنی ہے تے دنیا دی آگ ہے. محمد دے جس چیز نو ہاتھ لگ جاوے وہ دنیا دی آگ تو کیا جہنم دی آگ بھی نہیں ساڑ سکتی. ان رمضان المبارک حضور علیہ السلام عیسیٰ ملاتی رات میں آرام فرما رہی ہیں. خواب دے اندر آقا امام الانبیاء دی زیارت کی. انج لگتا ہے کہ میں حضور علیہ السلام کسی نے تلاش کر رہے ہیں. فرمانیاں نے میں خواب اندر ہی پوچھا کہ ابو جی اے میرے پیارے بابا جان کس چیز نو تلاش کرتے ہیں. فرمایا بیٹی ہن ہجر دیاں گھڑیاں ختم ہو گئی ہیں ہن تیری تے میری ملاقات دا وقت آ گیا. حضور علیہ السلام رات میں بشارت دے گئے خواب دے اندر. ہن سیدہ کو پتہ چل گیا کہ میرا آخری وقت آ گیا. سیدہ فاطمہ الزہرا صبح ہوئی. سیدہ فاطمہ الزہرا نے اپنے بیٹے حسنین کریمین امام حسن امام حسین نہلایا. 3 رمضان المبارک دی بات ہے. اپنے بیٹا نے نوے کپڑے پہنائے انہوں کو سجایا خوب سوارا انہوں نے کپڑے دھوتے اور خود غسل کیتا اور سیدنا علی المرتضی نے بات دسی کہ رات میں بابا جان آئے نے اور وہ فرما رہے ہیں کہ ہجر کی گھڑیاں ختم ہونے والیاں نے تیری تے میری ملاقات کا وقت آ گیا ہے. فرما دیا نے اے علی اے میرے سردار میں تو 3 وصیتاں کرنی ہاں کہ 3 وصیتاں تے ہو سکے تو عمل کرتے رہے. فرمایا 10. سیدنا علی المرتضی دی اکھاں وچوں آنسو آ گئے. رو کے کہنے لگے کہ سیدہ دسو. فرمان لگیاں ایک تو جڑے میرے بیٹے نے امام حسن اور امام حسین حسنین کریمین انہوں ماں دے جان دی فکر نہیں یعنی انہوں غم جڑا ہے وہ نہیں ہون دینا کسی چیز دی انہوں پریشانی نہیں آن دینی. جس طرح میری زندگی دے خوش رہنے میں جو دنیا تو پردہ کر جاؤں تو انہوں خوش رکھنا ہے کسی چیز دی اس نے انہوں تنگی نہیں آنی چاہیے. اور دوسری میری وصیت یہ ہے کہ اے میرے سرتاج اگر ہو سکے تو میری قبر تے پہنچے جاتے رہے انہوں بھول نہ جانا ہو سکے تو میری قبر تے آندے جاتے رہے. اور تیسری وصیت یہ کی تھی کہ اے میرے سرتاج میرا جنازہ رات میں اٹھانا. میرا جنازہ رات میں اٹھانا کرو کہ کسی غیر محرم کی نظر نہ پہ جائے. اج ساڈا کی روٹین ہے کہ غیر محرم مرد فوت ہو گیا ہے تو عورتیں جناب جی کھڑیاں نے اگے گلی دے وچ سانو منہ بٹھاؤ. شریعت اجازت نہیں دیندی. ہاں محرم دیکھ سکتا ہے. غیر محرم اگر عورت فوت ہوئی ہے تو غیر محرم مرد عورت کا چہرہ نہیں دیکھ سکتا. اگر غیر محرم مرد فوت ہوا ہے تو غیر محرم عورت اس کا چہرہ نہیں دیکھ سکتا.
وصیتاں کیتیاں اور پھر حضرت اسما رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ اے اسما میں چاہنی ہاں کہ میرا جنازہ اس طرح جاوے کہ کسے غیر محرم کی میرے جنازے تے نظر ہی نہ کرے۔ حضرت اسما فرمادیاں نے کہ میں حبشہ کے اندر دیکھا کہ ایک ڈولی بنائی جاتی سی کھجور دے پھڑیاں دے نال، اگر تسی آکھو تو میں تمہیں بنا کے دکھانی ہاں، تھوڑے پسند آوے تو پھر آپ تیار کر لواں گے تاکہ وہ دے جڑی پھڑا دی ہوئے گی ڈولی ان دی آسے پاسے کسی چیز دی نظر نہیں پڑے۔ حضرت اسما نے وہ تیار کی پھڑیاں دی، جدو تیار ہوئی تو سیدہ فاطمہ نے بڑی پسند آ گئی، اے دے وچ میرا جسم بالکل محفوظ جاوے گا، کسی غیر محرم کی نظر نہیں پڑے گی۔ آپ بڑی خوش ہیں، فرمایا کہ اے اچھے طریقے نال میں نے تیار کر دے تاکہ میرا جنازہ رات کو اے دیتے جاوے گا۔ اور آپ دا حیا دیکھو کہ آپ کو پتا ہے کہ میرا انتقال ہونے والا ہے، آپ نے پہلے ہی اچھے طریقے نال غسل خود کر دیا کہ میں نے غسل دین کی ضرورت ہی نہ پڑے تاکہ کسی غیر محرم کی عورت کی نظر ہی میرے جسم سے نہ پڑے۔ آپ نے غسل فرمایا سیدہ فاطمہ نے اور اچھے کپڑے پہنے حجرے میں تشریف لے گئی۔ حضرت اسما نے فرمایا کہ اندر نہ آئی۔ حضرت اسما نے فرمایا کہ باہر دروازے پہ کھڑیاں ہو جاؤ۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا آپ جناب جی سجدے وچ گر گئیاں، رب دی بارگاہ وچ معافیاں منگ رہیاں نے، عرض و معروض کر رہیاں نے۔ او فاطمہ جڑی ساری رات سجدے وچ گزارن والے، ساری رات رکوع وچ گزارن والے، اج جدو آخری وقت آیا ہے رب دی بارگاہ وچ رو کے معافیاں منگدیاں نے کہ مولا میں معاف کر دے، مولا کوئی غلطی ہو گئی ہوئے، خطا ہو گئی ہوئے، مولا میں معاف کر دے۔ جدو فاطمہ نے آہوزاری کی، سیدہ حضرت اسما نے آہوزاری سنی، اندر تشریف لے آن لگیاں، فرمایا اسما باہر دروازے تے کھڑی ہو جا۔ حضرت اسما باہر کھڑیاں نے، آپ آہوزاری کر رہیاں نے، پھر سجدے وچ سر رکھا، رب دی بارگاہ وچ معافیاں منگ رہیاں نے۔ اچانک آپ دی روح مبارک پرواز کر گئی، انا للہ و انا الیہ راجعون۔ رات آپ دا جنازہ اٹھایا گیا، غسل آپ نے خود فرمایا، ایسی حیادار، اور جدو قیامت کا دن آنا ہے، قیامت والا دن آنا ہے، آواز آئے گی کہ اے اہل معاشر والو اپنی نظرہ جھکا لو، کیونکہ محمد دی بیٹی فاطمہ دے گزرن دا وقت آ گیا ہے۔ شرم و حیا کی تاجدار